اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضور نبی رحمت آقا نعمت تاجدار انبیاء حبیب کبریاء جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے۔ حضور فرمایا کہ جدو انسان فوت ہو جاندہ ہے اس دے جڑے اکندیاں والے فرشتے نے وہ اپنا رجسٹر ٹھپ کے اللہ دی بارگاہ دے اندر چلے جاندے نے اور جا کے عرض کر دے نے کہ یا رب العالمین فلاں آدمی فوت ہو گیا ہے تو اسی ہن چھٹی ہے ساڈوں اور اسی تیری آسمان دے اتے تیری عبادت کرنا چاہنے ہاں۔ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات ارشاد فرماندی ہے میرے فرشتیوں میری عبادت کرنے واسطے بہت سارے فرشتے نے، تسی اس طرح کرو کہ تسی اس انسان دی قبر دے اتے چلے جاؤ، اس دی قبر دے اتے جا کے سبحان اللہ استغفر اللہ اور لا الہ الا اللہ اس دا ورد کرو۔ پھر وہ فرشتے عرض کر دینے کہ یا رب العالمین لکھے گا کون؟ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات ارشاد فرما دیے کہ جس طرح تسی انسان زندہ دے نال لکھ دے سو اسی طرح تسی وہ دی قبر تے جا کے ورد کر کے پھر تسی آسمان دے اوپر آ کے لکھنا بھی تسی ہے۔ تو حدیث پاک تو ثابت ہے کہ قبر دے اوپر جانا اتھے جا کے دعائے مغفرت کرنا مردے دے واسطے، اے میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اللہ دے نوری فرشتے آ کے اس دے اتے دعائے مغفرت کر دینے۔ اور دوسری حدیث مبارکہ حضرت علی رضی اللہ تعالیٰ نے حدیث پاک دی راوی نے آپ فرماندے نے کہ جدو انسان اپنے والدین دی قبر دے اتے جا کے زیارت کرنے واسطے جاندہ ہے، دعائے مغفرت کرنے واسطے جاندہ ہے تو اللہ تبارک و تعالیٰ نوری فرشتیاں نو بھیجدا ہے کہ اس انسان دی جا کے زیارت کرو کیونکہ یہ والدین دی قبر دے اتے دعائے مغفرت واسطے آیا ہے۔